ملک علی رضا کوکا صاحب سے، بیر المصائب ملک علی رضا کوکا صاحب آپ سے خطاب میں، ان کے بعد سید ذریت عمران چاند صاحب، خوشنودی محمد و آل محمد، بلند صلوات. اللهم كل ولي كل هديتي كل الله حسن الاسمي عليه الصلاة والسلام وصلواتك عليه وعلى أبائه في هذا الشهر وفي كل ساعة ومن ساعة الليل والنهار وليا وحافظا قائدا مناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرجهم شاہد مخرجهم بادولا شریف بیرود والی عبادت شریکن ایمان والے نبی حکم ہے ایمان والے صلوات مومنین دی شفا امواد دی مغفرت شہداء دی بلندی درجات مجلس پاک دے حاضرین بانیان منتظمین اور معاونین دے تکمیل مقاصد اور قبولیت دے حوالے گزارش نال باب الہوائے خاندان تے صلوات اونچی آ وارث پاک دی سلامتی اور ظہور پاک تعظیم دی خاطر بھی اور جب سمجھ زبان معطر کرو صلوات اونچی آ بندے
حاضر دماغی نال مسائل تے سنتے خطبہ جمعہ دی آواز پاک عالیہ دی سماعت نال ٹکرائی معاملے چ ہولے ہولے پوچھے نے سجاد لگدا ہے کوئی مسلماناں دا شہر ہے عزت بچاون واسطے بول رہے ہو سجاد مدینہ نا اتنے میری اما کی بھی خوشبو ہے میرے علی اکبر کی بھی خوشبو ہے امام فرمایا دونوں یادا واپس کر سجاد علی تھے یا یو بیت الحزن جڑا مسلماناں جلا چھڑیا ٹر دے پیا سی تے ایتھے ہی تواڈے علی اکبر آکھی آئی ٹر دے والی آخری اعلان سجاد جی ہو ہی جائے نا تے پھر ایتھے خیمہ لوا چا اٹھ دس سجاد والا ہولے ہی ہے کیتی اونے دو سال پہلے ایتھوں ہی بھائی جی ٹرے ہن نا خیمہ لگائی اس ڈالی پونے دو سال بعد واپس آئے تے خیمہ لگ گیا ایک پچی میاں جڑیاں ہی خیمے چ بیٹھ گیا اس تو زیادہ جلدی ہو نہیں سکتی بابا جی کو اٹھانے ماتمین عزادار نے نو خانی عالیہ دے حکم نال شروع ہوئی فرمایا بشیر نو میرے دروازے تے بلا خیمے دے دروازے تے عبداللہ ابن جزلم آیا نام عبداللہ کائنات واسطے عبداللہ سیدہ واسطے بشیر آئی حضرت امام حسین علیہ السلام دی دعا دے جمعی آئی عبداللہ ابن جزلم ابن میسرا ابن کلیرا چار نسلہ تو سجدہ دے غلامن امام فرمایا ایتن اللہ پتر دے سی جزلم تو شام نہ ہو جا تو بھی امید ہو سی تیرا پتر بھی امید ہو سی پتر نو آکھیں تیرا کائنات واسطے نام عبداللہ میں حسین واسطے بشیر ہے کہ نام پوری دنیا چ کسی نو پتا نہ ہوے تے جدن کوئی شریف آوے نہ شام دے بازار میں فیصل آباد والے کدی اڑی نام کے ساتھ لفظ نال مسائل پڑھی ہی کہ میرے بعد پڑھن والے سید میری تربیت کرن والے بیٹھے انہاں دے سامنے ہو جتی آج نام پہ پڑھتا نہیں بھائی امام فرمایا جدہ کوئی رول ضروری نہیں جو دشمن کتابہ جو لکھواوے ممبر دے بندہ وہ پڑھے جدہ کوئی شریف شام دے بازار سدے نہ بشیر او میرا پتر سجاد مدد کر سکے کرے میں حسین قبر چوتے دعا کرے ساتھ جڑا بندہ شام کو ہن تک مجلس وچ کم از کم آئے دی خیرات نہ پھر سکے ہو جڑا تسلیم و رضا دا روٹھے ہو جا رلیا قافلا شام دے بازار گئے نے اے عبداللہ دی علی یمن دی تجارت تے یمن وچ ولے تے پتہ لگس کوئی بم بڑے شریف بازار آ رہا ہے ادے دلی بڑا بے چین ہے بے موسمی شامی عید بھی منائیے پتہ تے کراں کون شریف ہیں جنہاں نوں لٹ کے جشن منائیے شام کا دروازہ ہی تے یہی ٹائم آئی اس دروازے چ کھلو کے نکھے رش گھومے تر اندر آ کوئی نہیں پیچھے مڑن لگے تے شام دے فوجی آ کے تیرے واسطے پابندی کوئی نہیں تو شام دا امیر ہے جتا گزرنا ہے تلا میں بڑے نہ تلوار اونچی کر کے فوجی آ کے راہ چھڈ دیو شام دے امیر گزرنا ہے
پڑھنا عربی متن میں دیا ہے پھر توصیف پاکستان سرائی کی ترجمہ کیتا ہے اس نو ادھر ترجمہ پڑھتا ہے لوگو بشیر جیڑا نو پڑھے لوگو شہر مدینے دے سردار آ گئے قیدا نبھا کے عابد بیمار بھی آ کے مدینے لگا جا اعلان کر کے دو دکھ نہیں دسنے ایک میری دربار دی پیشی دوجی میرے علی اکبر دی بچی میرا دربار سن کے میرا ہک بچے میرا امر بچی بچی سن کے جڑی لا بچی علی اکبر دی بہن ماں تیسرا اعلان کی تس مسجد نبوی دے دروازے تے لوگو نبی کی قبر دے وارث قبر نبی دی وارث دا اعلان کیتے بشیر تے ہر کسے سنے حضرت عباس کا بیٹے نام عبید اللہ ظاہری سن سات سال سر تو پیرا تھی بشیر نو ویکھے کالا لباس سے سیاہ لنگ عرب وچ علم در رنگ بھی پیغام ہوئے سبز علم ہوئے تا امن دی علامت میرے بندے دوار بیٹھے تازہ تے کئی مرتبہ دے دوار میرے نال بیٹھے چلم دے سنگی بیٹھے سرخ پرچم اس قبر تے عرب وچ لگدا ہے جیڑا بے گناہ ماریا جائے تے بدلہ کوئی نہ لگدا تیسری فاتح شام چوتھی حضرت عباس دھوپتے بیٹھے نادی دا پتر بولا ہے نادی کوئی مسافر مدینے دا بندہ نہیں اُدھا سیاہ لباس ہے سیاہ عالم ہاتھ سے جس سے اعلان مدد کرے دا سردار والا ہے کدھر گیا ہے ہن مسجد اس لیے کون آئے نہیں کر سکتا دوڑ کے جا مسجد چا ہر کوئی مسجد چھڈ دے او عباس دی ماں باہر آ رہے اگر میں سنے اچھا جیسے کوئی سنے دس یا ہی
میرے عباس کو مارن والے کتنے ہوتے ہیں؟ بشیر آدھے بھی کوئی